صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما خلقت الجن والإنس إلا ليعبدون اللہ کو دعا ہے اللہ ساڈا مل بیٹھنا میرا سنانا تہاڈا سننا اللہ اپنی بارگاہ اندر قبول فرما کے ذریعہ نجات بنائے اللہ اس پیغمبر دے روزہ اطہر تے کروڑاں رحمتاں برکتاں دے نزول فرما میرے محترم بھائی اور دوستو جو انسان اس دنیا تے آیا ہے ہر انسان ہی خطا کار ہے سیاکار ہے ہر انسان کو غلطی ہو سکتی ہے کوئی شخص اس بات دا دعویٰ نہیں کر سکتا کہ میں کدی زندگی دے اندر کوئی گناہ نہیں کیتا میرے محترم بھائی اور دوستو غلطی ہو جانا یہ کوئی بڑی بات نہیں ہے خطا ہو جانا یہ کوئی بڑی بات نہیں ہے لیکن غلطی کرنا خطا کرنا گناہ کرنا پھر عہدے تے ڈٹ جانا یہ بہت بڑی بات ہے گناہ تے گناہ کری جانا لیکن اپنے رب کول معافی نہ منگنا یہ بہت بڑی بات ہے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کلو بنی آدم خطاء وخیر الخطائین التوابون فرمایا سیدنا آدم علیہ الصلوۃ والسلام دی ساری اولاد ہی خطا کار ہے ساری اولاد ہی گناہگار ہے لیکن اینا چو بہتر او ہے جڑا توبہ کر لیندا ہے اپنے رب کو معافی مانگ لیندا ہے اپنے گناہاں تو اعراض کر لیندا ہے اپنے رب دے اگے سجدہ کردا ہے رکوع کردا ہے اپنے رب کو معافی مانگ لیندا ہے او بندہ کامیاب ہو جاندا ہے او بندہ کامران ہو جاندا ہے آج دیکھو اسی گناہ تے گناہ کری جانے ہیں لیکن استغفار نہیں کر دے اپنے رب کو معافیاں نہیں مانگ دے آمین بلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا لوگوں جو بندہ گناہ کرتا ہے او دے دل تے ایک سیاہ نکتہ لگ جاندے پھر گناہ کرتا ہے پھر وہ نکتہ لگ جاندے حتیٰ کہ گناہ کر کر کے اس بندے دا دل سیاہ ہو جاندے اس بندے دا دل
کالا ہو جاتا ہے، اس بندے دا دل مردہ ہو جاتا ہے، پھر انہوں توحید چنگی نہیں لگتی، شرک چنگا لگتا ہے، پھر انہوں ایمان چنگا نہیں لگتا، بےمانیاں چنگیاں لگدیاں نے، پھر انہوں قرآن چنگا نہیں لگتا، موسیقیاں چنگیاں لگدیاں نے، پھر انہوں حیا چنگا نہیں لگتا، پھر انہوں بے پردگیاں چنگیاں لگدیاں نے، بے حیائیاں اچھیاں لگدیاں نے۔ میرے محترم بھائی اور دوستو، میرے کیم دا اور میری بات دا مقصد یہ ہے یار، گناہ ہو جانا ایک بڑی بات نہیں، گناہ میرے کل بھی ہو جاندے نے، کوئی بھی گناہوں تو پاک نہیں ہے، لیکن اپنے رب نو راضی کر لئیے، اپنے رب کو اپنے گناہوں دیاں معافیاں مانگ لئیے، استغفار کر لئیے، اور استغفار ہر وقت آوے کو اسی چگلیاں کرتے رہنے ہاں، جگہ جگہ تے بیٹھ کے غیبت اسی کر لینے ہاں، لیکن استغفار نہیں کرتے۔ میرے محترم بھائیو، اپنی زندگیاں دے اندر استغفار نو لے کے آؤ، اور استغفار دے نال اللہ نے کی عظمتاں رکھیاں نے، استغفار دیاں اللہ نے کی شاناں رکھیاں نے۔ انشاءاللہ آج اس جمعہ دے اندر بیان کیتا جائے گا، دعا ہے اللہ مینوں بھی صحت والی ایمان والی زندگی عطا فرمائے، اور سیب دے نال جمعہ برآمدی توفیق عطا فرمائے۔ ذرا توجہ کرنا، غور فرمانا، عزیزان من، آ میرے اب سلمان ویرام، میرے پیغمبر دے سینہ پاک تیرا ودا قرآن آیا، خالق کبریا نے اعلان فرمایا دیا کہ آؤ، یا ایوہ الذین آمنو توبو الاللہ توبتا نصوحا۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، امام الانبیاء نو ماننے والو، حبیب کبریا دا کلمہ پڑھنے والو، اللہ پاک فرما رہے نے، یا ایوہ الذین آمنو، اللہ نے آیت مبارکہ دے اندر یہودیاں نو مخاطب نہیں کیتا، نصرانیاں نو مخاطب نہیں کیتا، عیسائیاں نو مخاطب نہیں کیتا، بلکہ فرمایا یا ایوہ الذین آمنو، اے ایمان والو، اے ایمان دا دعویٰ کرنے والو، توبو اللہ توبت نسوحا، اے بندیاں گناہ تے بڑے کر لینی، بندیاں خطاواں تے بڑیاں کر لیاں نی، اپنے رب نو ناراض تے بڑا کر لیا ہی، اج آ اپنے رب کولو معافیاں منگ لے، اج استغفار کر لے، او جڑا بندہ استغفار کردا وے اللہ اونوں بڑیاں عظمتاں عطا کردے نے، اللہ اونوں بڑیاں شاناں عطا کردے نے، اللہ اونوں بڑا مقام عطا کردے نے۔ اج ویکھ تے صحیح نہ اپنے گناہاں وال نظر تے پانا، اج کنے گناہ کر لے نے، کیا سی رب کولو معافیاں وی منگیاں نے کہ نہیں، اج اسی گناہ تے بڑے کیتے نے، کیا اپنے رب نو راضی وی کیتا اے کہ نہیں، اسی خطاواں تے بڑیاں کیتیاں نے، اپنے رب نو راضی وی کیتا اے کہ نہیں، خدا را اپنے رب نو راضی کر لے، اپنے گناہاں دیاں معافیاں منگ لے، نہیں تے اس تو پہلے کتے موت نہ آ جائے، اس تو پہلے کتے قبر دیاں وادیاں ویکھنیاں نہ پے جانا۔ عرض کرنا چاہ رہے ہیں مسلمانوں، میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے نے، کس طرح استغفار دیاں تلقیناں کیتیاں، میرے آقا نے خود بھی استغفار کیتا اور استغفار کرن دیاں تلقیناں کیتیاں نے۔ میرے آقا مکہ پاک اندر نے اینا یہودیاں نے پروگرام بنایا، اینا یہودیاں نے پلان کیتا، اینا اسی آمینہ دے لال نو آکھاں گے، اگر تسی سچے ہو نا تے اپنے رب نو آکھو اللہ پتھراں دی بارش نازل کر دے۔ میرے آقا مدینہ پاک اندر، مکہ پاک حرم دے اندر موجود نے، دعائے اللہ سارے نو مکے دی حاضریاں نصیب فرمائے، اللہ سارا سارے آمین مل کے کو جمعے دے اندر ایک گھڑی ایسی آندی ہے، آمینہ دلال نے فرمایا اللہ دعاواں نو قبول کر دے نے، دعا کرو اللہ سانو سارے نو مکے اور مدینے دیاں حاضریاں نصیب فرما، اللہ بیت اللہ دا حج کرنا نصیب فرما، اللہ بیت اللہ دیاں زیارتاں کرنیاں نصیب فرما۔ بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، بیت اللہ جو دیکھو گے زمانہ بھول جاؤ گے، کبھی طیبہ کو جاؤ گے، کبھی طیبہ کو جاؤ گے تو آنا بھول جاؤ گے، بیت
बैतुल्ला दियां अजमतां बैतुल्ला दियां किनियां शाना ने तुम्हारी आंखों के सामने जब बैतुल्ला होगा तुम्हारी आंखों के सामने जब बैतुल्ला होगा नजर जम जाएगी उस पर नजर जम जाएगी उस पर हटाना भूल जाओगे बैतुल्ला जो देखोगे जमाना भूल जाओगे मक्के की मदीने की सूखी हुई रोटी में लज्जत है मक्के की मदीने की सूखी हुई रोटी में लज्जत है शहनशाहों के घर का खाना भूल जाओगे बैतुल्ला जो देखोगे जमाना भूल जाओगे ना इतराओ ज्यादा चांद तारो अपनी रंगत पर ना इतराओ ज्यादा चांद तारो अपनी रंगत पर मेरे आका को देखोगे मेरे आका को देखोगे रूहे अनवर को देखोगे चमकना भूल जाओगे चमकना भूल जाओगे अर्ज करना चाह रहे मुसलमानों मेरे आका मदीना ए पाक अंदर हरम पाक दे अंदर मौजूद ने मेरे आका को यहूदी आए ने आज मेरे आका को मेरे आका ते जुलम करने वाले आए ने मेरे आका ते ज़ियातियां करने वाले आए ने आके आखियां सोनिया अगर तुसी सच्चे नबी हो ना अगर तुसी सच्चा ईमान दा दावा कीता वे ऐ सोनिया फिर रब दे कोलों दुआ ते करो ना अपने रब को साडे वास्ते दुआ कर दियो अगर असी झूठे आओ अल्लाह साडे ते पत्थरां दी बारिश नाजल कर दे अगर तुसी सच्चे होगे अल्लाह पत्थरां दी बारिश नाजल कर देगा मेरे आका फरमांदे ने आका गमजदा होए ने आका परेशान होए ने आसमान तो अल्लाह ने वही नु भेज दिता फरमाया ऐ सोनिया गमजदा नहीं होना ऐ सोनिया परेशान नहीं होना जिथे मेरा एक दो कानून ने जिथे आमिना दे लाल होणगे इत्थे फातिमा दे अब्बा जान होणगे इत्थे हसनैन दे नाना जान होणगे इत्थे सरकारे मदीना होणगे मैं रब उथे कदी भी अजाब नाजल नहीं करांगा मेरे आका किसना दुआ कर दे मेरे आका किसना दुआवां कर दे आका अजाब दियां दुआवां किसना कर दे मेरे आका ते रहमत बन के आए ने मेरे आका ने ते उन्हां नूं भी माफ कीता है ना जिन्ना जुल्मां दी इंतहा कीती है मेरे आका ने उन्हां नूं भी माफ कीता है ना जिन्हां ने बेटी दे पेट च खंजर मारे ने मेरे आका ने उन्हां नूं भी माफ कीता है ना जिन्हां ने ताइफ दी वादी दे अंदर पत्थर मारे ने मेरे आका किसना दुआ कर दे वमा अरसलना का इल्ला रहमत लिल आलमीन मेरे नबी आए ने आका रहमत बन के आए ने अर्ज करना चाह रहे मुसलमानों इमामुल अंबिया नु मानने वालों अल्लाह पाक ने फरमाया ऐ सोनिया गमजदा ना होया जे ऐ सोनिया परेशान ना होया जे इत्थे आमिना दे लाल होणगे मैं उत्थे अजाब नाजल नहीं करांगा ते दूसरा कानून है वे जिथे लोग इस्तगफार करनगे मैं उत्थे भी अजाब नाजल नहीं करांगा जिथे लोग इस्तिगफार करते रहनगे मैं रब को मुआफिया मांगते रहनगे मैं उत्थे भी कदी अजाब नाजल नहीं करांगा मेरे मुख्तरम भाइयो ये अजकार की अहमियत है इस अजकार को अपनी जिंदगी के अंदर लैके आओ उंज भी तो बह के गप्पा मार दियां ने उंज भी तो बैठ के कीमत करनियां ने उंज भी तो बैठ के चुगलियां करनियां ने किते उन्हू फड़ लै किते उन्हू फड़ लै किते उन्हू फड़ लै वह फलां इंज करदा फलां इंज करदा ना ना मेरे मुख्तरम भाइयो यही बह के वक्त तू इजकार कर अल्लाह तेरी मट्टी नू भी सोना बना देगा अल्लाह तेरी जिंदगी के अंदर बहारा पैदा कर देगा नबी अलैहि सलातु वसलाम ने फरमाया ऐ लोगो इस्तिगफार करिया करो सिर्फ इस्तिगफार तुसी नहीं करदे मैं मुहम्मद भी इस्तिगफार करना
میرے نبی صلی اللہ علیہ وسلم مصوم الخطا نے میرے نبی نے تے انشاءاللہ سانو بخشوانا ہے نا میرے نبی پاک دی بخشش دے اندر تے شک ہی کوئی نہیں انشاءاللہ ساڈی شفاعت کرنی ہے لیکن پھر بھی آمینہ دے لال استغفار کرنے والے صحابہ فرماندے نے اسی مجلس اندر بیٹھ دے مجلس دے اندر موجود ہی کئی دفعہ اسرایا کئی سو دفعہ آمینہ دے لال استغفار کیتا کر دے استغفر اللہ استغفر اللہ اپنی زبان تے ایک کلمہ جاری کر لو استغفر اللہ و توب الیہ اللہم اغفر لی پڑھتا ریا کر اللہ تیری زندگی دی اندر بہارا پیدا کر دے گا توجہ کرنا غور فرمانا عرض کرنا چاہ رہا مسلمان و امام الانبیاء نو ماننے والو حبیب کبریا دا کلمہ پڑھنے والو عرض کرنا چاہ رہا ویکھن ذرا میں عرض کرنا پیا مسلمان نو اپنی زندگی دے اندر اذکار نو لے کے آؤ اپنی زندگی دے اندر اذکار نو لے کے آؤ خدا دی قسم اذکار اپنا لے رب تیری مٹی نو بھی سونا بنا دے گا اللہ تیری دنیا بھی بہتر کرے گا اللہ تیری آخرت بھی بہتر کرے گا یار بڑے گناہ کر لے نے بڑیاں غلطیاں کر لیاں نے بڑیاں خطاواں کر لیاں نے اپنے رب نو بڑا ناراض کر لیا ہے تے آ کے ذرا کیا کر اللہ میں گناہگار بڑاواں اللہ میں خطا کار بڑاواں اللہ میں سیاہ کار بڑاواں اللہ تیری رحمت دا طلبگار ہوں شیطان نے وعدہ کیتا ہو اللہ میں جب تک تیری یہ دنیا رہے گی میں تیرے بندیاں نو گمراہ کراں گا اللہ فرماندے نے مینوں میری کبریائی دی قسم ہے تو گمراہ کرے گا میرے بندے جب تک معافی منگن گے میں معاف کر دی جاواں گا میں انہاں نو معاف کر دی جاواں گا آج اپنی زندگیاں دے اندر انہاں اذکاراں نو لے کے آؤ اس استغفار نو لے کے آؤ ہر وقت آکھیا کر اللہم اغفر لی اللہم اغفر لی اللہ میں گناہگار بناواں اللہ میں خطا کار بناواں اللہ میں سیاہ کار بناواں اللہ تیری رحمت دا طلبگار ہاں اللہ مینوں معاف کر دے اللہ مینوں معاف کر دے میں سالاں سال نمازاں نہیں پڑھیاں اللہ مینوں معاف کر دے اللہ اے ساریاں نعمتاں تو عطا کیتیاں اللہ میں تیرے آکھے نہیں لگیاں مینوں معاف کر دے اپنے رب کولوں معافیاں منگ لے اس تو پہلے کہ موت نہ آ جائے اس تو پہلے کہ قبر دی وادیاں دیکھنیاں نہ پہ جان آمینہ دے لال علیہ السلام فرما دے نے ایسے خوابہ اپنے رب کولوں معافیاں منگ لو ایسے خوابہ اپنے رب کو استغفار کر لو ایک قبر بہت مشکل مرحلہ جے تے کسے نے کام نہیں آنا نہ دوستاں کام آنے نہ تیرے رشتے داراں نے کام آنے نہ تیرے عزیزاں نے کام آنے اے سبا تے ٹھویاں دا گھر رے اوتھے کسے بھی تیرے کام نہیں آنا اس قبر دے اندر کسے بھی تیرا ساتھ نہیں دینا اپنے رب کو اج دنیا تے معافیاں منگ لے ہر وقت استغفار کریا کر اللہ میں گناہگار بڑھاواں اللہ میں عاجز آ گیا ہوں اللہ میرے گناہوں نو معاف کر دے اللہ میریاں غلطیاں معاف کر دے اللہ میریاں خطاواں معاف کر دے اپنے رب نو راضی کر لیں اس تو پہلے کہ موت نہ آ جائے او یار تو اپنے رب نو یاد نہیں نہ کر دا تو قبر نو یاد نہیں نہ کر دا لیکن قبر تینوں ضرور یاد کر دیے قبر تینوں ضرور آوازاں مار دیے او کہندی قبر گاہ پھلاوے دنیا کڑی دی کڑی کہندی قبر گاہ پھلاوے دنیا کڑی دی کڑی سایا عمر نہ گواوی موت سر تے کھڑی اج بڑا مان ہے تینوں حسن تے اج بڑا مان ہے جوانیاں تے خدا دی قسم ادھروں سا مکنے نے جوانیاں بھی ختم ہو جانیاں نے اے حسن بھی تیرا خاک اندر مل جانا وے اس قبر نو یاد کر جڑی تینوں کئی واری یاد کر کے کہہ رہی ہے او کہندی قبر گاہ پھلاوے دنیا کڑی دی کڑی زایا عمر نہ گواوی موت سر تے کھڑی آنا ایک دن ویلا ہونا تیرا میرا میلا اج بڑے جنازے اٹھانا وے اج پتہ ہی نہیں لگدا اس گھر اندر فوتگی ہے شادی دا فنکشن ہے ادھروں جنازہ اٹھ دیا وے
ادھروں میتاں اٹھ دیاں نے ادھروں دے گاں دے مو کھل جان دے نے ادھروں روٹیاں دے مو کھل جان دے نے آنا ایک دن ویلا ہونا تیرا میرا میلا ایک دن ہونی اے اخیر بن کے جاوے گا فقیر ایک دن ہونی اے اخیر بن کے جاوے گا فقیر کم دی قبر گا فلاوے اے دنیا کڑی دی کڑی ایتھے بیٹھ نہیں رہنا ایتھے بیٹھ نہیں رہنا ایک دن قبر چ پینا ایتھے بیٹھ نہیں رہنا اج تیرے بستر تے ایک کیڑا آ جائے تینوں رات نیند نہیں آندی اس بستر نوں وی اچھا بنا لے اس قبر نوں وی اچھا بنا لے ایتھے بیٹھ نہیں رہنا آخر قبر چ پینا ماس کیڑیاں نے کھانا ادا مان نہ کڑی کہندی قبر گاف لاوے اے دنیا کڑی دی کڑی او یار پتہ نہیں کدوں اے دنیا نو چھڑ جانا ہے خدا را اپنے رب نو راضی کر لے استغفار کر لے اپنے رب کو اپنے گناواں دیاں معافیاں منگ لے اس قبر اندر کسے کام نہیں آنا میدان محشر دے اندر کسے کام نہیں آنا تیری کسے بھی نہیں سننی اج بڑا مان ہے اپنے حسن تے اج بڑا مان ہے اپنی جوانیاں تے خدا دی قسم اینا جوانیاں نے ختم ہو جانی اینا سٹینڈرا نے ختم ہو جانی اینا جناب اینا جسامتا نے ختم ہو جانی اج کیا جاندہ جی بڑا جوان ہے جوانیاں ختم ہو جانیاں نے اللہ خود فرما رہے نے کلو من علیہا فان اے دنیا فنا ہون والی ہے بڑا دل لگ دین اس دنیا تے خدا را استغفار نو اپنی زندگی دے اندر لے کے آنا ابھی آنو ماننے والو حبیب کبریاں دا کلمہ پڑھنے والو اے پچھلے دنہ دی گالے ایک دن ماں اپنی سیف نو کھولیا تے میری ماں جی کول نے اپنے کپڑیاں نو دیکھیا تے میں رونی لگ پیا فرمایا ماں جی اے سٹینڈر ایتھے ہی رہ جانے جے اے کوٹ ایتھے ہی رہ جانے جے اے لباس ایتھے ہی رہ جانے جے پتہ نہیں اگلا سا آنا بھی ہے کہ نہیں اج بڑے جناب بڑا بڑا اپنا فیشن کرنے ہاں اج بڑے بڑے اچھے لباس پہننے ہاں خدا را او ایک کوئی لباس ہے امیر دا بھی او کوئی لباس ہے غریب دا بھی او کوئی لباس ہے اج دنیا تے تو لمبردار ہے اج دنیا تے تو چودھری ہے اج دنیا تے وڈیرا میں اج اشتہارات تے بڑے بڑے نام لکھے جاندے نے شہنشاہ خطابت اے فلانا جی کاڑی صاحب مفتی صاحب جدو ساہ نکلنا میں کسے نے تیرے نام نوں نہیں بلانا کسے نے نہیں آکھنا اے کاری صاحب دی میت آ رہی ہے کسے نے نہیں آکھنا اے فلاں صاحب آ رہے نے اے چودھری صاحب آ رہے نے سارے کہنا میت آ رہی ہے سارے کہنا جنازہ آ رہا وے خدا را اس نام تے مان نہ کری آج بڑے گناہ کیتے نی بڑیاں غلطیاں کیتیاں نی اپنے رب نو راضی کر لے اپنے گناہوں تو استغفار کر لے اپنے گناہوں تو اعراض کر لے وہ استغفار کریں گا اللہ تیری دنیا بھی بہتر کر دے گا اللہ تیری آخرت بھی بہتر کر دے گا آج ویک تے صحیح نہ ہر بندے ہی پریشان ہے کوئی اولاد دی خاطر پریشان ہے کوئی مال دی خاطر پریشان ہے امام مالک رحمت اللہ علیہ بیٹھے نے ایک آن والا آیا ہے نا آ کے کہندا ہے امام جی میں غریب بڑا وا میرے گھر دے اندر فاقے نے اج ماں بھی بھکھی اج بیوی بھی بھکھی ہے اے امام جی مینوں دسو تے صحیح نہ میں کیڑا عمل کراں اللہ میری زندگی اندر بہاراں پیدا کر دے اللہ مینوں رزق دے خزانے عطا کر دے امام مالک دے اس نا جناب سٹوڈنٹ بھی بیٹھے نے امام مالک دے شاگرد بھی بیٹھے نے امام صاحب فرماندے نے جا کے استغفار کر لے استغفار کرے گا اللہ تیری دنیا بھی جنت بنا دے گا اللہ تیری دنیا دے اندر تیریاں معاشی تنگیاں ختم کر دے گا تھوڑا جہا وقت گزریا ہے ایک آن والا کے کہندا امام جی بڑے سال ہو گئے شادیاں نو میرے کول اولاد کوئی نہیں اللہ نے اولاد عطا نہیں کیتی اوے بے اولاد استغفار کرے گا خدا دی قسم رب تینو بیٹے عطا کرے گا امام صاحب فرماندے نے جا تو بے اولاد استغفار کر لے جا کے رب تینو بیٹے عطا کر
کر دے گا۔ ایک اور آگے آئے نا، یہ آ کے کہندا ہے اے امام جی میں بڑا پریشان ہوں، میں بڑا دکھی ہوں، اج بارش نہیں ہو رہی، قید ساریاں آ گئی ہوں، فصلیں خراب ہو رہی نے۔ امام صاحب فرماندے نے جا جا کے استغفار کر لے، اللہ بارش نازل کر دے گا۔ کول شگرد بیٹھا پوچھتا امام جی بے اولاد والا یا تسی استغفار رکھے آئے، اج غم زدہ پریشان موشی تنگیاں والا آیا تسی استغفار رکھے آئے؟ اے امام جی اج او بندہ بھی آیا جنہیں بارش کی دعا کروانی سی، تسی کیا جا کے استغفار کر لے؟ امام صاحب فرماندے نے اوے اے میرا کہنا نہیں ہے، اے تے عرش والا رب کہہ رہا وے، اے تے اللہ قرآن اندر کہہ رہے نے جڑا استغفار کثرت نہ کرے گا وہ بنی نم بیٹے عطا کر دیاں گا۔ اوے بے اولادے خدا دی قسم اپنی زندگی اندر کئی لوگ ایسے ویکھے نے، کئی کئی سال اللہ نے اولاد نہیں دتی، استغفار کیتا ہے اللہ نے بیٹے جیسیاں نعمتاں عطا کر دتیاں نے۔ امام صاحب فرماندے نے اللہ فرماندے نے میں بیٹے عطا کراں گا استغفار کرے گا، میں رزق عطا کراں گا استغفار کرے گا، میں بارشاں نازل کراں گا۔ اللہ فرماندے نے بندے آ تو استغفار کرے گا میں پھل نہیں بلکہ باغات دا مالک بنا دیاں گا۔ اللہ صرف پھل عطا نہیں کرن گے بلکہ باغات دا مالک بنا دیں گے۔ کاری استغفار، چھوڑو چگلیاں قیمتاں نو اور اپنی زندگی دے اندر استغفار نو لے کے آ۔ خدا دی قسم ویکھ اللہ نے پھر کی استغفار اندر برتا رکھ چھڑیاں نے۔ امام صاحب بیٹھے، امام احمد بن حنبل رحمہ اللہ ایک سفر تے گئے نے، اپنے گھر وچوں نکلے دور دراز ایک علاقے اندر چلے گئے، تے جدوں اس علاقے اندر پہنچے نا تے امام صاحب فرماندے نے کہ ایک مسجد اندر گئے تے جا کے انہوں نے آکھیا جی مینوں اج قیام کرن دا موقع دتا جائے، اج میں ایتھے ٹھہرنا چاہنا۔ انہوں نے نہیں جانیا کہ اتنے بڑے محدث نے، انہاں پہچان نہ کیتی مسجد دے جڑے صدر سن نا، وہ کہن لگے نہیں نہیں ایتھے اجازت نہیں، جس طرح اج ایتھے بھی موجود نے، اے جی اجازت نہیں، آج بھی کئی مساجدہ دے اندر ایسے صدر موجود نے۔ اللہ تعالیٰ ہدایت نصیب فرمائے جڑے سائلہ نو دکے مار کے اپنی مسجد چو نکال دیندے نے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا کوئی سفید گھوڑے تے بھی آئے سب تو مہنگی سواری اس دور دی، سفید گھوڑے تے بھی آئے آ کے اللہ دے نال سوال کرے انہوں دکے نہیں مارنے بلکہ انہوں دینا ہے، وہ دا معاملہ اللہ دے نال ہے۔ اے جناب امام احمد بن حنبل رحمہ اللہ اے اتھے پہنچے، انہوں نے آخیا جی میں اس مسجد کے اندر اج رات ٹھہرنا چاہنا۔ وہ مسجد والے نے آخیا نہیں جی تمہیں اجازت نہیں۔ ایک کولو بندہ گزریا نان بھائی سی، انہیں آخیا جی تھی میرے مہمان بن جاؤ، انہوں پکڑیا اپنے گھر اندر لے گیا۔ اتنے بڑے محدث نے اج دے گھر اندر پہنچ کے، تو جب گھر چ پہنچے نا تو اس بندے نے مہمان نوازی کرنے واسطے آٹا کٹھا کیا اور آٹے کو گوندھنا شروع کر چھڑیا، روٹیاں بنانیا شروع کر چھڑیا، تو نال روٹی بنا رہا تے نال پڑھی جا رہا استغفر اللہ و توب الی، استغفر اللہ و توب الی، اللہم اغفر لی، نال استغفار کری جا رہا ہے۔ امام صاحب نے پوچھا تو استغفار بڑا کرنا ہے، کوئی بھی کام کرنا استغفار کری جانا ہے، کیا استغفار دا تینوں کوئی فائدہ بھی ہویا ہے؟ اے بول کے آندا میں بڑا پریشان سا، میں بڑا دکھی سا، معاشی حوالے دے نال بڑیاں ٹینشن سن، رزق کوئی نہیں سی، اولاد کوئی نہیں سی۔ اے بول کے آندا خدا دی قسم میں استغفار کرنا شروع کر چھڑیا ہے، میرے کو اللہ نے اتنا مال دیتا ہے میرے کو سنبھالیا نہیں جا رہا، اتنا مال اللہ نے عطا کر دیتا ہے۔ اج دنیا دے اگے آنسو بہاندے ہو، اج دنیا دے اگے اسی رونے ہاں، فلاں بندے دی عزت کرنے ہاں، فلاں چودھری صاحب دی، کوئی مینوں 1000 دے دے، کوئی 500 دے دے، او یار اپنے رب کو لمانگ، امید اپنے رب کو لگا، اللہ تیری دنیا بھی بہتر کر دے گا، آخرت بھی بہتر کر دے گا۔ امام صاحب کہن لگے جی پھر کی اگے کوئی دس مینوں؟ اے بول کے آندا ہے پھر میں اللہ کو جیڑی دعا کرنا استغفار کر کے، اللہ کو میں جیڑی دعا کرنا اللہ میری دعا قبول کر لیندا ہے۔ اللہ نے کدی مینو خالی نہیں موڑیا۔ لیکن ایک گل ہے جی، تسی آئے ہو میں تمہیں اپنی خواہش کا اظہار کر دینا، ایک گل ضرور ہے، ایک دعا کی اس تک قبول نہیں ہوئی، وہ دعا اے وے کہ میں اللہ کو دعا کی اللہ مینو میری زندگی دے اندر امام احمد بن حنبل نہ میری ملاقات کروا دے، یہ دعا کی اے اسے تک
قبول نہیں ہوئی. امام صاحب فرماندے نے جاں تینو مبارک ہوئے او میں ہی امام احمد بن حنبل ہاں, اج میں اپنے گھر وچوں نکلیاں مینوں اس طرح محسوس ہویا کہ فرشتہ مینوں تیرے گھر دے اندر لے کے آیا ہے. استغفار دی برکت ہے میرے محترم بھائیوں, استغفار صرف سانو ہی تلقین نہیں کی تھی بلکہ آمینہ دلال خود بھی استغفار کر دے, میرے پیغمبر نے صحابہ بھی استغفار کر دے, اور میرے پیغمبر نے صحابہ نو استغفار کرن دی تلقین کی تھی ہے. سہیب میر محمدی صاحب تسی جان دیو بہت بڑے اس وقت دے محدث نے, قاری صاحب فرمان لگے ایک دن میں اپنی مجلس سے بیٹھا تے ایک بندہ آیا ہے تے وہ بندہ آ کے نا مینو باہر لے گیا تے باہر جدو مسجد باہر پہنچے نا تے بول کے آندا اس سامنے گڈی ویکھو 2.5 کروڑ روپے دی گڈی ہے, یہ اللہ تعالیٰ نے مینوں عطا کیتی ہے. تے عطا کیویں کیتی ہے؟ نہ کوئی دولتاں نے, نہ کوئی بینک بیلنس ہے, نہ کوئی کاروبار ہے. کہندا میں معاشی والے نا بڑا پریشان سا, میں تہاڈا کلپ سنیا ہے کہ استغفار کرن دی بدولت اللہ مانو دولت عطا کردے نے, اس کلپ دی بدولت میں استغفار کرنا شروع کر چھڈیا. گڈی چلاندیاں اٹھدیاں بہندیاں میں اپنی زندگی اندر اتنا استغفار کیتا. ایک دن اس طرح آیا میں اپنے گھر وچوں نکلیا تے مسجد چ آیا, آ کے میں وضو کر رہا تے ایک بندہ آیا ہے, آ کے کہندا ہے او یار تو ایتھے وضو کر رہا ہے, آ ذرا مینوں تیرے نال کام ہے. کہندا ہے میں ذرا 2 رکتاں پڑھ لاں. میں 2 رکتاں پڑھ کے اودے نال گیا وا شوروم تے جا کے انہوں نے نویں گڈی کڈھا کے مینوں دتی ہے تے اج تک میں اس بندے نوں لبدا رہا وا, مینوں وہ بندہ نہیں ملیا. یار استغفار کر, اللہ تعالیٰ مسبب الاسباب نے, اللہ ایسے اسباب پیدا کر دے گا. اج ہر بندہ ہی پریشان ہے, کدی کسے کاری نو جا کے, کسے پیر نو جا کے, کدے کچھ کدے کچھ, اے میں بڑا پریشان ہاں, اے نی کاروبار دی وجہ تو پریشان ہاں, اولاد دی وجہ تو پریشان ہاں. خدا را اپنی زندگی اندر استغفار لے کے آ, اللہ تیری زندگی اندر بہاراں پیدا کر دے گا. وہ بندہ کہن لگا قاری صاحب میں تہاڈی تقریر سنی سی, میں 1000 دفعہ استغفار کر کے مسجد چ آیا, مینوں اے بندہ ملے جنہیں مینوں ایک گڈی لے کے دیتی ہے, اج تک میں یہ بندہ لبدا رہا مینوں بندہ نہیں لبیا. اے استغفار دی بدولت, استغفار کرے گا اللہ تیری زندگی دے اندر بہاراں پیدا کر دے گا, اللہ تیری زندگی دے اندر خوشیاں پیدا کر دے گا. اور اسی گناہگار بنے ہاں, اسی خطا کار بنے ہاں, اللہ کو دعا ہر وقت کر دے رہا کر, اللہم اغفر لی, اللہم اغفر لی, استغفر اللہ واتوب الی. اپنی زندگی اندر استغفار لے کے آ, اللہ تیرے گناہوں نو معاف کر دے گا. اور یار ویکھنا اج دنیا تے کسے چودھری نو ملنا ہوئے, اج کسے وڈیرے نو ملنا ہوئے, اج کسے بڑے تو بڑے وزیر نو ملنا ہوئے, چلو اے تے وڈے لوگ نے نا, اپنے کسے دوست نو ملنا ہوئے نا تے بندہ تیار ہو کے جاندا یار, وہ بس کرے گا, وہ کہے گا جی تو کہو جے کپڑے پا کے آ گیا, کسے ہوٹل چ جانا ہے کہو جے کپڑے پا کے آ گیا. تیار ہو کے ملتا ہے, خوبصورت بن کے ملتا ہے, خوشبوواں لگا کے ملتا ہے. اج اپنے گناہوں ول نظر پا کے دیکھ, اپنے رب نو پہلی بار ملے گا تے کیڑی حالت اندر ملے گا, اپنے رب دی ملاقات کرے گا کس حالت اندر کرے گا, اللہ نو ناراض کر کے ملے گا. اللہ نے جس اللہ نے اتنی نعمتاں دتیاں نے, وزیر نے تینوں کی دے لینا ہے, مشیر نے کی دے لینا ہے, چوتھری لمبردار نے کی دے لینا ہے, جس رب نے دیکھن واسطے اکھاں عطا کیتیاں نے, بولن واسطے زبان عطا کیتی ہے, پکڑن واسطے ہاتھ عطا کیتے نے, چلن واسطے قدم عطا کیتے نے, جنہیں اتنی نعمتاں بغات بنائے نے, تیرے واسطے پھل بنائے نے. اور یہ نہیں کدی قربانیاں دی اندر جدو ایک قربانی والی عید آتی ہے, یہ تصور اپنے دل اندر لے کے آ, اللہ نے جاندار تیرے واسطے پیدا کر چھڑے نے, اینو ذبح کر, اینو کھا. اور رب نے اتنیاں نعمتاں عطا کیتیاں نے, پھر بھی اسی نماز نہیں پڑھتے, پھر بھی اسی اللہ دی آنکھیں نہیں لگتے. اپنے رب نال پہلی دفعہ ملاقات کریں گا تو کیڑا منہ لے کے ملے گا. کدی اسی اپنے دل اندر ایک خیال پیدا کریے, اپنے رب دی ملاقات کرانگے, اپنے رب نہ ملاقات کرانگے تے کس حال اندر کرانگے, اے دل اندر ساڑے خیال آ جائے, پھر اسی ہر وقت پڑھاں گے استغفر اللہ, اللہ میں بڑا گناہ گار ہاں, اللہ میں بڑا خطا کار ہاں, اللہم اغفر لی, اللہ میں بڑا سیاہ کار ہاں, اللہ تیری رحمت دا طلبگار, اللہ مینوں معاف کر دے, اللہ میں عاجز ہاں, میں چودھری نہیں, میں لمبردار نہیں, اللہ میں تیرا بندہ ہاں, اللہ میری کوئی اوقات نہیں, اللہ سب کچھ عطا تو ہی کیتا ہے, اللہ صحت ہمت حسن جوانی تو ہی عطا کیتی ہے, اللہ مینوں معاف کر دے. ہر وقت پڑھتا رہا کر, تے پھر اللہ بھی انشاءاللہ کہہ دیں گے جا بندیا میں تینوں معاف کر چھڑیا ہے.
انشاءاللہ پھر اللہ بھی معاف کر دیں گے اور استغفار کردہ کردہ اللہ کو معافیاں مانگدہ مانگدہ دنیا تو جائے گا، اللہ تعالیٰ تیرے واسطے جنت دے اعلان کر دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ استغفار کرن دی توفیق عطا فرمائے، اللہ سی گناہگار بڑے ہاں خطا کار بڑے ہاں، اللہ ساڈے گناہوں نو معاف فرما، اللہ جدو دنیا تو جائیے ساڈی قبر نو روشن فرما۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔